إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك اسم ربك ذي الجلال والإكرام ناتنال حضور دے جوڑے اپنا ناتنال حضور دے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹ دانی دل دی کے آریچ توحید دالا بوٹا جنو حشر توڑے کوئی پٹ دانی جس جگہ تے پڑھیا قرآن جاوے اور ڈاکوئی اس مکان نو لٹ دانی بھاوے کلی دا ککھ نہ رہے یارو ساتھوں دامن توحید دا چھوٹ دانی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید
بعدہو انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا کرنا اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ الرحمن دی آیت نمبر 78 میں تلاوت کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے عزت اور بزرگی والے رب دا نام بابرکت ہے، اس دا نام جدوں بھی لیا جائے اس دے اندر برکتاں ہی برکتاں نے۔ میرے اور تواڈے رب دا ذاتی نام جڑا ہے نا وہ صرف اللہ ہے، ذاتی نام اللہ ہے۔ اس اسم دے بڑے معنی، بڑی برکات، رحمتاں دے خزانے ہون تک دنیا دا نظام اسے نام دی برکت دی وجہ کر کے قائم ہے۔ جس طرح اللہ رب العزت دی ذات پاک نو ہمیشہ بقائے، اسی طرح او دے نام نو بھی ہمیشہ بقائے۔ فرمایا کل من علیہا فان، جدو ہر چیز فنا ہو جائے گی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، ادوں بھی خالق کائنات دی عظمت اور اس دا جلال باقی رہے گا۔ انبیاء دنیا تو چلے جان گے، اللہ دی ذات نو بقائے۔ صحابہ فوت ہو گئے، اللہ دی ذات نو بقائے۔ تابعین اس دنیا نو چھوڑ کے چلے گئے، اللہ دی ذات نو بقائے۔ اولیاء اللہ چلے گئے مگر اللہ دی ذات نو بقائے۔ اتقیاء اس دنیا نو چھوڑ کے چلے گئے مگر اللہ دی ذات نو بقائے۔ اساں تساں بھی دنیا چھوڑ کے ٹر جانا ہے مگر اللہ دی ذات نو بقائے۔ ساری دنیا فنا ہو جائے گی، صرف اور صرف اگر ذات باقی رہے گی تو اللہ دی ذات باقی رہے گی۔ جس طرح اللہ رب العزت دی ذات نو بقائے، ایمی اس دے اس ذاتی نام نو بھی بقائے۔ لفظ اللہ ادا اگر الف شروع تو ہٹا دیتا جائے نا، اللہ دا الف ہٹا دیتا جائے حرف دا نالوں تو بن جاندہ ہے للہ۔ ادا مطلب کی بن جاندہ ہے للہ، مطلب ہے اللہ واسطے۔ ادا معنی بنے گا للہ دا مطلب بنے گا اللہ واسطے۔ اس دا اگے الف ہٹا دیتے، ہن پہلا لام ہٹا دیو، کی بنے گا لہو، اس دا مطلب ہے اسی واسطے، یعنی اللہ رب العزت دی طرف اشارہ رہے گا۔ دوسرا لام بھی ہٹا دیتا جائے، کلا ہو باقی رہ جائے گا، تے ہو دا معنی میں او اللہ، اللہ خالق کائنات دی ذات والی اشارہ ہے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ رب العزت نے کلام پاک نو نازل کیتے، بے شمار نام نے اللہ خالق کائنات دے۔ فرمایا قُلِ ادعوا اللَّهَ وَعَبِدُوا الرَّحْمَنَ أَيَّامًا تَدْعُوا فَلَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى۔ سورہ بنی اسرائیل آیت نمبر 110۔ اللہ فرماندے نے میرے نبی کہہ دو انہاں لوگاں نو اللہ نو دے ذاتی نام اللہ یا دا صفاتی نام رحمان ہے۔ فرمایا اور دے دیگر اچھے اچھے نام نے انہاں دے نال پکاریا کرو۔ دوسرا مقام فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ
الحسنى فادعوا بها۔ سورہ آراف آیت نمبر 180 اللہ فرما دینے لوگو اللہ رب العزت دے اچھے اچھے نام نے انہاں دے نالے نو پکاریا کرو۔ سورہ حشر دی آیت نمبر 24 دی اندر کچھ اللہ نے نام ذکر کیتے نے، فرمایا هو الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس سلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم۔ اللہ خالق کائنات نے اپنے صفاتی ناموں دا ذکر کیتا ہے، فرمایا لوگو انہاں ناموں دے نال میں رب نو پکاریا کرو، یاد کریا کرو۔ کیوں؟ فرمایا فَذْكُرُونِي اذکرکم، تسی مینوں یاد کرو گے میں تہانوں یاد کراں گا۔ اوے ذکر اللہ دا بڑا نرالا، زخمی دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول، ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول۔ اللہ خالق کائنات دے ناماں دا ذکر کرنا چاہیے۔ کیوں؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ صحیح بخاری دے اندر حدیث نمبر 7392 نمبر میں تلاوت کرن لگا ہوں۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان للہ تسعۃ وتسعین اسماء مئۃ الا واحدہ من احصاها دخل الجنہ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو اللہ رب العزت دے ایک گھٹ 100 فرمایا 99 نام نے۔ پاک پیغمبر فرماندے نے لوگو جیڑا بندہ اے نام زبانی یاد کر لے گا اللہ انہوں جنت دا داخلہ عطا فرما دے گا، اللہ انہوں جنت عطا فرما دے گا۔ اللہ اکبر سونے اللہ دے سارے نام ہی سونے نے، اللہ اکبر مگر غور کر سونے توجہ کرنا، اللہ دا ذاتی نام اللہ ہے، اللہ اکبر غور کرنا ہے کہ دے اندر ذکر آ رہے ہیں۔ اللہ اکبر ایک چھوٹا جیا ٹکڑے میں تیرے سامنے ذکر کرنا چاہنا ہوا۔ اللہ اکبر جڑا ساڈا روز مرہ دے ہر معاملے دے اندر جدے نال ساڈا سامنا ہوندا ہے، کوئی بھی کام کرنا پوے تے اسی پڑھنے بسم اللہ، اللہ دا نام دا ذکر اس دے اندر شروع اللہ بے نام نال۔ اللہ اکبر غور کرنا میرے ویر توجہ کرنا، بسم اللہ بیاں کنیاں برکتاں نے جدے اندر اللہ دا ذاتی نام ہے۔ اللہ اکبر اللہ توجہ کر دیاں جانا میں پاک پیغمبر علیہ السلام دی حدیث اور اللہ بے قرآن دے وچوں باتاں تیرے سامنے رکھنیاں جانا۔ اللہ اکبر اللہ ویکتے سے ایک نبی ہے
950 سال اپنی واہ قوم نو واز کیتا اس پیغمبر نے اللہ اکبر تے کنے درداں بھرے پیغمبر نے حضرت نوح علیہ السلام کوئی بندہ حل چلا رہا ہوندا ہے انہوں اے نہیں کہندے ویر حل چھڑ کے میری گل سن نہیں او بندہ حل چلائی جاندا ہے نبی نو نال نال تھوڑے جاندے نے انہوں رب دا حکم بھی سنائی جاندے نے اللہ اکبر کو رائی مسافر انہوں بھی روک دے نہیں بلکہ او دے نال نال ترے جاندے نہیں انہوں واز پہ کر دی اتنے درد برے پیغمبر نے حضرت نوح علیہ السلام دی قوم نے بغاوت کرنی شروع کر دیتی ہے پتھر مار مار کر کے حضرت نوح نو پتھراں وچ چن دیتا جاندا کولوں گزرن والا کو وجن بھی ویندا کہ خرے پتھراں چوں خون وگی جاندا ہے پتھر ہٹائے جاندے سن وچوں حضرت نوح برآمد ہویا کردے سن 950 سال تک واز کیتا حضرت نوح علیہ السلام نے مگر قوم نے گل نہ منی بیوی گھر دی بیوی نے بھی گل نہیں منی سگا بیٹے انہیں بھی انکار کر چھڑے ہے اللہ اکبر غور کریوں سونیا توجہ کرینا حضرت نوح علیہ السلام نو اللہ فرماندے نے میرا نبی نوح کشتی بنا لو حضرت نوح علیہ السلام نے کشتی بنائیے انج پانی پہاڑاں دی طرح چھلا ماردہ ہویا سامنے نظر آ رہے ہیں حضرت نوح علیہ السلام دی اس کشتی کس نام دی برکت نال جو دی پہاڑ تے لگی جے غور کرنا سورہ ہود تے آیت نمبر 41 حضرت نوح علیہ السلام اس کشتی اندر بیٹھے نے پہ کی پڑھ دینے فرما دینے بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم حضرت نوح علیہ السلام نے کی دا نام لے ہے عرشاں والے رب دا نام لے ہے او سونے غور کر درا جس پہاڑاں بھی جس پانی دیاں چھلاں نو جو دی پہاڑ دیاں چوٹیاں بھی برداشت نہیں کر سکیاں انہاں تو بھی اوپر نکل گئیاں نے انہاں چھلاں دے اندر نبی نوح دی کشتی نو کنارہ بخشے ہے تے کنے بخشے ہے بسم اللہ دے اندر اللہ دے نام دی طاقت نے بخشے ہے اللہ دے نام دی برکت نے بخشے ہے یار تو آج ایمی اپنے جناب معاملات نو لے کر کے غیران دے بوے تے دوڑیا پھرنے جے نبی نوح دی کشتی کنارے تے لگ سک دیئے تے تیریاں مشکلہ کیویں نہیں حل ہو سک دیاں جے نبی نوح دی کشتی نو کنارہ مل سک دے تے تیرے دکھاں دا خاتمہ کیوں نہیں ہو سکدا گل صرف یہ کہ اساں رب دی ذات تو توکل چھڑ گئے رب دی ذات تو اسی بھروسہ ہی چھن چکے ہیں غور کر سونے توجہ کرنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان فرما دینے اللہ اکبر ویکھنا بسم اللہ دی برکت اللہ اکبر اللہ ایک پوری دی پوری قوم تے اونا دا حکمران کلمہ پڑھ کے مسلمان ہو گیا جے اللہ اکبر غور کرنا مرا اللہ رب العزت نے حضرت سلیمان علیہ السلام نو اڈن والا ایک تخت عطا فرمایا ہے اللہ اکبر تقریباً 600 کرسی اس تخت دے اوپر جناب لگائی جاندی سی جدی اوپر علماء تے اشراف لوگ بیٹھے کر دے سن پھر حضرت سلیمان علیہ السلام ہوا نو حکم دیتا کر دے سن وہ انو اٹھا لیندی سی مہینے آندہ سفر ایک دن اندر تے کیتا کر دے حضرت سلیمان علیہ السلام نو کیتے جنگل اندر اترم دی لوڑ پیندی ہد ہد پرندہ جڑا نظر آمد ہے انو اللہ نے انی طاقت دیتی ہے اس زمین تے اوپر اڑدا زمین اندر ویکھ لیندا ایتھے پانی مٹھا ہے یا پانی کوڑا ہے ایتھے پانی دی سطح کتنی نزدیک ہے یا کتنی دور ہے انو اللہ نے صلاحیت بخشی ہوئی ہے حضرت سلیمان علیہ السلام دے کولو پوچھیا کر دے سن اے نشان دی کیتا کردا تے جنات کنواں
کھود دے تے پانی حاصل کر لیتا کرتے. اللہ اکبر. اللہ غور کری سونے مستدرک حاکم دے اندر لکھے ہے نافع بن ازرق ایک خارجی ہے. حضرت عبداللہ بن عباس نے جدوں آج روایت میں بیان کی تھی یہ بیان پہ کر دے سن اٹھ کے کھڑا کھو جاندہ ہے. اللہ اکبر. کہن لگا جی تے دسونا جدوں ہد ہد نو زمین تے پانی نظر آ جاندہ ہے تے تھلے لگی پھائی نو کیوں نظر نہیں آندی؟ لوگاں نے جال وچھایا ہوندہ شکاریاں نے او اینو نظر کیوں نہیں آندا؟ اللہ اکبر. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی نے بیان فرمایا. اللہ اکبر فرمان بن ایک دن نبی سلیمان جا رہے سن. اللہ اکبر فرمان لگے ہد ہد دھیان نہ لگے کہ بچہ پھائی لا کے بیٹھے ہی. اللہ اکبر کہن لگا حضرت بھی کو گل لے پانی ویکھ لینا تے پھائی نظر نہ آوے. حضرت سلیمان واپس آئے نا اسے بچے نہیں اینو ہد ہد نو اپنے ہاتھ اندر پکڑیا تے بیٹھا کھیل دا پہ ہے. حضرت سلیمان فرمان لگے ہوئے کدھر گئیاں پیریاں عقلاں کدھر گئیاں پیریاں فکراں پہ سوچاں پہ پیریاں انیاں طاقتاں کدھر گئیاں؟ ایک ہی کہندہ ان القدر اذا جاحال دون البصر. حضرت جدو قدرتوں قسمتاں ہر جان ادو اکھاں دی روشنی کام نہیں آیا کر دی. ادو عقل مندہ بیاں عقلاں بھی چھڑ جاندیاں نے. ادو دنا لوگاں بھی دنائی بھی ساتھ نہیں دین دی. جدو قدرت والو کلمہ پھر جایا کر دیا نے. خیر غور کرنا در حضرت سلیمان علیہ السلام نو پانی دی لوڑ پہ گئی ہے. انج پرندیاں دی حاضری لگائی ہے. حضرت سلیمان علیہ السلام نے ہد ہد غیب نظر نہیں آ رہا. سورہ نمل آیت نمبر 21 اندر فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِي أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ. حضرت سلیمان فرمان دینے مینوں کی ہویا ہے ہد ہد کدے نظر نہیں آ رہا ہد ہد کدھر غیب ہے. اللہ اکبر. حضرت سلیمان علیہ السلام غصے اندر آ گئے نے. فرمان دے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین. حضرت سلیمان فرمان دینے اج میں نو ذبح کر دیا گا یا نو انج دی کو سختی سزا دے گا یا تے ذبح ہون لی تیار ہو جائے گا یا پھر کوئی نہ کوئی دلیل پیش کرے گا. غیب کیوں رہے دی برہان پیش کرے گا. حضرت سلیمان علیہ السلام اجے گلہ ہی کر دے بہنے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ. قرآن کہیں دے اجے زیادہ دیر نہیں گزری فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ. خود خود سامنے آ کے بہ جاندہ ہے. حضرت سلیمان علیہ السلام نو کہن لگا نبی سلیمان اج ایو جی خبر لے کے آیا ماں جیدہ تینوں بھی پتا کوئی نہیں جیدہ تینوں بھی علم کوئی نہیں. میں بلکہ سبا بھی چک خبر لے کے آیا ماں. اوہ ہد ہد کی بیہ کے آئے کہندہ انی وجدت امراتا تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. میں بیک کے آیا ماں کہ انہاں لوگاں پہ حکمران عورت ہے انہاں لوگاں پہ عورت حکمرانی پہ کر دی ہے. ہد ہد بھی سمجھ دے خلاف حقیقت معاملہ ہے. الرجال قوامون علی النساء. مردانو
عورتاں تے حاکمیت دتی گئی ہے انہاں مرداں دیاں عقلاں معاف ہو گئیاں نے جڑے مرداں دی حکمرانی نو عورتاں دی حکمرانی نو پسند کردے نے حضرت سلیمان علیہ السلام دی دربار دے اندر چھوٹا جہا پرندہ پہ کہندا پیا نبی سلیمان میں ویکھ کے آیا عورت نو اپنا حکمران بنائی بیٹھے نے انہوں ایک بڑا سونا تخت بھی بنا کے دیتا نے وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ نبی سلیمان ایک اور وڈی گل میں ویکھیے او رب تو سوا اللہ اکبر اللہ سجدہ کر دینے تے سورج نو سجدہ کر دینے وہ سورج دے پجاری نے حضرت سلیمان علیہ السلام دے دربار دے اندر ہدہد نے آکے بات بیان کی ہے اللہ اکبر لاگے ہدہد نے اپنا عقیدہ بیان کر دے نبی سلیمان انہاں نو سورج نو سجدہ نہیں سی کرنا چاہیے اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون انہاں نو چاہیدہ سی اللہ نو سجدہ کر دے اللہ اکبر لا کون اللہ اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم اللہ اکبر لا غور کر سونے توجہ کرنا حضرت سلیمان علیہ السلام فرما دینے لے ہنیں اندازہ لا لینے تیری گل سچی یا جھوٹی ہے غور کرنا میں کہنا کی چاہ رہے ہیں حضرت سلیمان علیہ السلام نے ایک خط لکھے پیغام لکھے ہے اللہ اکبر لا قالت یا ایوہ الملأ انی القی الی کتاب کریم نبی سلیمان نے ایک خط لکھے ہے پیغام لکھے ہے فرمایا جا ہدہد اے انہاں تک میرا پیغام لے جا ملکہ بلقیس اپنے تخت پہ بیٹھی ہوئی ہے ہدہد نے اوپروں لے جا کے خط ملکہ بے کول سٹ دیتا ہے ملکہ نے انج خط کھولے آنا خط پڑھ دیئے اپنے سارے سردارانو کول بلا لیں دیئے سورہ نمل ایت نمبر 29-31 دی اندر اللہ نے ذکر فرمایا ہے اپنے سردارانو بھی جمع کر کے کہیں دیئے میرے سردارو او میرے وزیرو میرے مشیرو آوے کوئی خط آیا جے کہ انہو من سلیمان آلک سلیمان تیرا بدا نبی جے سلیمان تے وقت دا بادشاہ سلیمان تیرا بدا پیغمبر بھی ہے وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر نبی سلیمان نے اللہ دا نام ذکر کی ہے رب دے نام دی برکت انی ہوئی ہے ملکہ بلقیس تے اپنے ساری قوم نو لے کے نبی سلیمان دا کلمہ پڑھ کے انہاں دا دین قبول کر لیں دینے تبارک اسم ربک ذل جلال والاکرام غور کرو سونے توجہ کرنا اے اللہ دے ذاتی نام دیاں برکتاں کنیاں نے بسم اللہ دی عظمت کیا ہے اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر 114 سورتاں دے اندر سورہ توبہ تو سوا ساریاں سورتاں دا اللہ نے تاج بسم اللہ نو بنا چھڑے ہے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان غور کری سونے ہاں حضرت علی بن ربیعہ رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے حضرت علی رضی اللہ تعالیٰ جدو سواری تے سوار ہون لگ دینا رکاب دے اندر پیر رکھیا کر دیتے فرمان دے بسم اللہ اللہ دا نام لیں دے نال پڑھیا کر دے سبحان الذی سخر لنا
हाज़ा वमा कुन्ना लहू मुकरिनीन व इन्ना इला रब्बिना लमुनक़लिबून। फिर 3 बारी अल्हम्दुलिल्लाह पढ़िया कर दे, 3 बारी अल्लाहु अकबर किया कर दे। जामे तिरमिज़ी दे अंदर हदीस है, अल्लाहु अकबर। गौर करी सोने तवज्जो करना, जेड़ा भी काम है उहदे अंदर बिस्मिल्लाह नू लाजमी तौर ते शामिल कीजिए। इहदे नाल अल्लाह दियां बरकतां दा नज़ूल होएगा, अल्लाह दियां रहमतां दा नज़ूल होएगा। सही बुखारी है, हदीस नंबर 5376 नंबर है। हजरत अमर बिन अबू सलमा रज़ी अल्लाह तआला बयान फरमाते ने, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ेरे कफालत साम है। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जदों भी खाना खांदे, मैं मुख्तलिफ जगह तो खाना खा लिता करदा सा। पाक पैगंबर अलैहिस्सलाम ने मेरा गुट पकड़ लिया, मेरा हाथ पकड़ लिया। मेरे नबी फरमाते ने, या गुलाम समिल्लाह वकुल बियमीनिका वकुल मिम्मा यलीका। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हो, मेरे पुत्रा और मेरे बेटे। पाक पैगंबर फरमाते ने, पुत्र खाना खान तो पहले की पढ़ी दा? बिस्मिल्लाह पढ़ी दा। पढ़िया करो बिस्मिल्लाह। अल्लाहु अकबर। बिस्मिल्लाह पढ़न दे नाल बरकत हुंदी है। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, ऐ मेरे बेटे बिस्मिल्लाह पढ़, रब दा नाल है। बिस्मिल्लाह पढ़िया कर, सज्जे हाथ नाल खाया कर। कईयां नू इन्नी भी तमीज़ कोई नहीं, वो खब्बे नाल ही पीती जांदे ने ते खब्बे नाल ही खादी जांदे ने। अल्लाहु अकबर। जम्मे मुसलमानां दे घर अंदर, पले बड़े मुसलमानां दे घर अंदर, जुआई भी मुसलमान दे घरां दा बने। अजे तक इतनी खबर नहीं कि सज्जे हाथ नाल खाना खाईदा कि नहीं। अल्लाहु अकबर। अल्लाह पानी पीदा सज्जे नाल के खब्बे नाल, अजे तक इतनी तमीज़ साडे अंदर नहीं आई। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने बच्चियां नू सबक दिता है। फरमाया, पुत्र सज्जे हाथ नाल खाना खाईदा, सज्जे हाथ नाल पानी पीदा। क्यों? फरमाया, खब्बे हाथ नाल शैतान खांदा है ते खब्बे हाथ नाल शैतान पींदा है। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, खब्बे हथ नाल शैतान खांदा है, खब्बे हथ नाल पींदा है। और इथों तक मेरे महबूब ने फरमाया, जुत्ती भी पहननी है तो पहले सज्जा पैर ही पहनना है। जुत्ती पहन लग्या सज्जा पैर पाना है। यार जुत्ती पानी तो आई है ना बंदे ने, वो पहले खब्बा पा लो, सज्जा पै तो जाएगी। तो जे पहले सज्जा पा लीए हैं तो सुन्नत का सवाब भी तो मिल जाएगा ना। पाक पैगंबर अलैहिस्सलाम दे तरीके का अजर भी मिल जाएगा। जुत्ती तो पै ही जानी है। अल्लाहु अकबर। गौर करना मेरे वीर, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत हुज़ैफा बिन यमान रज़ी अल्लाह तआला मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी। गौर करना, इंज मेरे महबूब दे सामने आके बैठे ने, खाना ले आके रखा गया है। हजरत हुज़ैफा बिन यमान रज़ी अल्लाह तआला फरमाते ने, मैं पाक पैगंबर अलैहिस्सलाम दे नाल महबूबे कायनात के सामने खाना ले आके रखा गया है। अल्लाहु अकबर। मेरे नबी फरमाते ने, इंज पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी बयान पिया कर दे। अल्लाहु अकबर। अल्लाह इधर एक लड़की दौड़ती हुई आई है। अल्लाहु अकबर। उन्हें आके खाने अंदर हाथ डालना चाहे, मेरे मुस्तफ़ा ने उनका हाथ पकड़ लिया है, महबूब ने उन्हें पीछे बिठा दिता। अल्लाहु अकबर। फिर एक और इराबी आया, जंगली आया, बद्दू आया। पाक पैगंबर अलैहिस्सलाम दे सामने खाना पे है, इन्हें भी अपना हाथ खाने अंदर दाखिल करना चाहे, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने दा भी हाथ पकड़ लिया है। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, मेरे सहाबा इन्हां दोवां नूं शैतान ने भेजिया सी, जाओ बिस्मिल्लाह पढ़े बगैर इस खाने दे अंदर अपने हाथ दाखिल कर दो, साडे लिए भी हलाल हो जाएगा। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, अगर ये
بسم اللہ پڑھے بغیر کھانے نو ہاتھ لا دیندے شیطان نے بے کے نال کھانا سی میرے پاک پیغمبر فرماندے نے میں انہاں دا ہاتھ کھانے نو نہیں لگن دیتا اللہ نے شیطانہ کو لوے کھانا محفوظ فرما لے ہے اللہ اکبر اللہ سونیا آج میرے پیرے رزقاں جو برکتاں کیوں اٹھ گئیاں نے اسی رب دا نال نہیں چھڑ دیتے چاہی دا ایسی ٹریکٹر تے حال چلان دو تے سورہ بقرہ دیاں تلاوتاں ہوندیاں سورہ رحمان دیاں تلاوتاں ہوندیاں سورہ یاسین دیاں تلاوتاں ہوندیاں ایتے حالی حال ٹریکٹر تے جا کے فصل اندر بعد اندر داخل ہوندے انڈیا بھی کنجری دا گانا پہلوں چلن لگ پہندے ساری رات لوگاں دیاں نیندراں حرام کر دیتیاں جاندیاں نے اتنی اونچی آواز نال ٹیپ ٹریکٹران دے اوپر چلائی جاندی ہے مسلمانہ دیاں فصلان دے اندر حل چلائے جاندے نے لیول کیتے جا رہے نے انڈیا بھی کنجری دے گانے چلائے جا رہے نے سونیاں کدھر گئیاں او برکتاں اللہ اکبر لا اٹھ گئیاں رب دیاں رحمتاں میرے پاک پیغمبر علیہ السلام ایک قافلے دے نال پہ جاندے نے اس قافلے دے اندر ایک جانور دے گلے دے اندر ایک گھنٹی بننی ہوئی ہے ٹلی بننی ہوئی ہے او بج دیئے میرے مصطفیٰ فرماندے نے اے دے گلے بھی اتار دے او شیطان سی اپنے قافلے اندر داخل نہیں ہون دینا میرے مصطفیٰ نے تا جانور دے گلے بھی ٹلی اتروا دیتی اے مومنہ اے مسلمانہ میں تیری مسلمانی نو سلام پیش کرا تو کمیں میں مسلمان بھی ہاں میں اہل حدیث بھی ہاں انڈیا بھی کنجری دے گانے تو بغیر تیرا گزارا بھی نہیں ہوندہ کمال تیریاں مسلمانیاں اے دس عجم دنیا دیا لوکانو تیری کیڑی سنا میں گل مسلم ناؤ شان رہی ناؤ آن رہی نا ایمان دیو تھر تھل مسلم اے جدو ہندہ سی تیتھوں گناہ کوئی بنا رب نہیں سی ہور پناہ کوئی اے ربا نا ظلم نہ دے نعرے تھی ربا نا ظلم نہ دے اے نعرے تھی گیا عرش عظیم وی حل مسلم اے دس آج دنیا دیا لوکانو تیری کیڑی سنا میں گل مسلم میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ابو داؤد دے اندر اللہ اکبر حدیث نمبر 3767 نمبر حدیث ہے حضرت وحشی بن حرب بیان کر دینے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے ایک دن پاک پیغمبر علیہ السلام دے سامنے آکے عرض کی تھی سونے اسی کھانا کھانے پر اسی راج دے نہیں اللہ اکبر اللہ سی سیر نہیں ہوندے کھانا کھا لینے پر وہ کھانا ساڑی بھوک ختم نہیں کردہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیو وکھو وک کھان دے ہو وکھو وک بے کے کھان دے ہو جی سونے وکھرا وکھرا بے کے کھائی دا جی میں ساڑھے کر حج رواج بن گئے کولیاں جبا کے سالن وکھرا وکھرا دے چھڑے ہیں اور غور کیجئے پاک پیغمبر علیہ السلام نے رزق وجہ برکت کی میں ہوئی گی اللہ اکبر میرے مصطفیٰ کی فرماندے نے فَجْتَمِعُوا عَلَىٰ طَعَامِكُمْ میرے صحابہ جو کھانا کھایا کرو تے کوشش کریا کرو کٹھے بے کے کھایا کرو مل کے کھایا کرو ایک برتن اندر کھانا ڈال لو کٹھے مل کے بے کے کھاؤ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگلا دوسرا کام کی کرنا ہے وَذْكُرِ اسْمَ اللَّهِ عَلَيْهِ تے بسم اللہ پڑھ کے کھایا کرو یُبَارَكْ لَكُمْ فِيهِ اللہ تہاڈے کھانے اندر برکتاں پیدا فرما دے گا
وہ تھوڑا کھانا بھی تو انو کفایت کرے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں بسم اللہ دی برکت نال اللہ تھوڑا کھانا بھی تہاڈے واسطے اللہ اکبر اللہ کافی بنا چھڑے گا۔ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ فرمان دینے پاک پیغمبر دا فرمان جامع ترمذی دے اندر ہے اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام دا فرمان غور کرنا میرے محبوب فرمان دینے لا وضوء لمن لم یذکر اسم اللہ علیہ۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں نماز پڑھنے واسطے آؤں دے ہو جدو وضو کر دے ہو وضو کرن تو پہلے بسم اللہ پڑھیا کرو۔ میرے نبی فرمان دینے جڑا بسم اللہ نہیں پڑھ دا او دا وضو نہیں ہے، جدا وضو نہیں ظاہری بات ہی دی نماز ہی کوئی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اور لوگوں وضو کرم تو پہلے بھی بسم اللہ پڑھیا کرو اور برکت بسم اللہ رب دی طرفوں تے ہر کم اندر جاری بنا بسم اللہ ہر کم اندر تے شیطان دی سرداری اے کھامن ویلے بسم اللہ جو نہ پڑے پڑاوے رب دی طرفوں برکت رک جائے بے برکتہ کھانا کھاوے ہر مومن دے گھر آوے تے برکت پاک جنابوں ہر کم اندر بسم اللہ پڑھ دے جو شوقوں ادب ادابوں وضو کرن جو بسم اللہ بازوں تے دنیاوی باتاں کر دے کوئی نہ اجر ثواب نمازوں تے ایویں ہی پالے اٹھر دے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں اپنی بیماری دا علاج کریا کرو بسم اللہ دے نال بڑیاں برکتاں دے۔ حضرت مسلم دے اندر حدیث موجود ہے حدیث نمبر 2186 نمبر میں تلاوت کر لگا ہوں۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے پاک پیغمبر جدو بیمار ہوئے نا حضرت جبرائیل امین آئے نے میرے مصطفیٰ نو دم کر دے پہنے قربان جاواں میرے مصطفیٰ نو جبرائیل امین نے دم کیتا ہے تے کی پڑھے آنے فرمان دینے بسم اللہ ارکی کا اللہ دا نام تو شروع کیتا نے بسم اللہ ارکی کا من کل شیء یؤذی کا من شر کل نفس او عین حاسد اللہ یشفی کا بسم اللہ ارکی کا۔ میرے پاک پیغمبر نو جبرائیل امین نے دم کیتا ہے اللہ اکبر شروع تے بھی بسم اللہ تے اینڈ تے بھی بسم اللہ اللہ اکبر اللہ رب دے ذاتی نام دی برکت نال اللہ نے میرے محبوب نو شفا عطا فرما دتیاں نے اللہ اکبر غور کرو سونیا توجہ کرنا اللہ خالق کائنات دے نام لیا مشکلاں ٹل جاندیاں نہیں اللہ اکبر اللہ رب سونا عرشاں والا دکھیاں دا آسرا سونے اللہ دا نام سونا ہر مرض دی دوائے رب سونا عرشاں والا دکھیاں دا آسرا دل وچوں شرک کڈ کے
عقیدہ اپنا صاف کر لے مشکل پویں جے تینوں سونے رب نو یاد کر لے کیوں سونے رب دا نام لیا ٹل جاندی ہر بلائے رب سونا عرشاں والا دکھیاں دا آسرا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم دے اندر اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عثمان بن ابو العاص جدو مسلمان ہوئے نے پاک پیغمبر علیہ السلام نو آگے کہنے لگے سونیا میرے جسم دے اندر درد ہوں دیئے تے سونے آؤ درد جاندی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قریب ہونا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے 3 واری پڑھے ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ اور 7 واری میرے نبی نے پڑھے ہے اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد حاضر پاک پیغمبر علیہ السلام نے 7 مرتبہ کلمات پڑھے پاک پیغمبر علیہ السلام نے دم کیتے اللہ نے شفاواں عطا فرما دتیاں نے اللہ نے دردہ ختم فرما دیتیاں نے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا اے اللہ دے نام دے اندر ایسیاں برکتاں نہیں سونیا آج سانو انگریز دی گولی تے ٹیکے پہ یقین ہے پر رب دے نام تے یقین کوئی نہیں اللہ اکبر جدی وجہ کر کے در در دیاں ٹھوکراں کھاندے پھرنے زندہ لاش بنے پھرنے اپنے پیٹ 10 سگا تو چروائی پھرنے کو پینڈس دا آپریشن کروائی پھر دے کوئی جناب پتے دی پتھری دا آپریشن کروائی پھر دے کوئی ہرنیاں دا آپریشن کروائی پھر دے اللہ اکبر کو مسانے دی پتھری دا آپریشن کروائی پھر دے اپنے جناب سر دے اوپر 10 کلو دا وزن اٹھا نہیں سکدے وجہ کی ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ اللہ فرمان دے نے جدو ساڑھے ذکر کو تسی دور ہو جاؤ گے دنیا بھی زندگی بھی تواڈے تے تنگ کر دیتی جائے گی آپ گنا چک کے مل اندر سٹ کے آندا ہے مگر آپ چینی نہیں کھا سکدا آپ مکی دے بورے بھر کے مل اندر سٹ کے آندا ہے مگر وچوں نکلیا گھیو تے تیل آپ نہیں کھا سکدا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ رب انج زندگی نو تنگ کردہ جڑا رب دے ذکر کو لو اعراض کرے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ابو داؤد دے اندر کتاب الجنائز دے اندر محبوب فرمان دینے حضرت عبداللہ بن عمر اس باب دے راوی نے فرمایا لوگوں جدو مرن والا مر جائے ایدی میت نو قبر اندر اتارنا دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ساڑھے تا قبرستانہ دے اندر میت نو قبر اندر اتارنے تے انجینئر بڑے کٹھے ہو جاندے نے نا انج کرو یہ کرو وہ کرو جندے کو لوگ کرے کو صلاح نہ لوے وہ بھی ہوتے صلاح گیر بنے ہوندہ ہے انج نہیں تی انج کر لو مگر ایک کسے نو بھی یاد نہیں میرے مصطفیٰ نے کی فرمایا جدو میت قبر اندر اتارنی ہے وہ دو پڑھنا ہے بسم اللہ قسمتا والے ہو جنہ بھی میت قبر اندر جان دیئے تے لوگ کلمات پڑھ دینے بسم اللہ و باللہ و علی ملت رسول اللہ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایک کلمات پڑھ کے اپنی مردے نو قبر اندر اتاریا کرو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بسم اللہ بھی برکتاں بیان کی تھیاں دے غور کرنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ساڈے نال نے اللہ اکبر لا تے مکے دا بازار ہے اللہ اکبر لا سی چل دے مکے دیاں بازاراں دے وچوں مکے دیاں گھاٹیاں دے اندر تے پہاڑاں دے اندر کھو جانے ہاں اللہ اکبر لا کیسی عظمتاں والیاں جگہ نے جتھے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار میرے مصطفیٰ دے نال پھر رہ ہون گے اللہ دی قسمیں بڑیاں قسمتاں والیاں جگہ نے جتھے میرے نبی فرماتے نے ایک نماز پڑھیے تے اللہ لاکھ دا ثواب عطا فرما دیند اللہ سونیاں جڑے نہیں گئے بار بار اپنے گھر دیاں دے آرداں نصیب فرما دے اللہ جڑے گئے نے اللہ انہاں دا دل بھی مچل دے اللہ سونیاں انہاں نوں بھی ضرور اپنے گھر دیاں دے آرداں نصیب فرما دے وہ کیسی عظمتاں والی جگہ میں محبت دا اعلان کر جاواں اوے بیت اللہ تے رب دا جلال مدینے وچ ہے جے رحمت کمال تے دوواں دی ریس کوئی نہیں بیت اللہ تے رب دا جلال مدینے وچ رحمت کمال تے انہاں دوواں دی ریس کوئی نہیں اے کعبے اتے رب دا جے روب وسدا بیت اللہ دے دوالے ہر کوئی نسدا بیت اللہ دے دوالے ہر کوئی نسدا کوئی نسے تے کوئی دھیمی دھیمی چال اوتھے سب دینے وکھوں وکھ حال تے دوواں دی ریس کوئی نہیں بیت اللہ تے رب دا جلال مدینے وچ رحمت کمال تے دوواں دی ریس کوئی نہیں اوے حرم وچ وڑیے تے رب جاندا دنیا دا اوتھے کوئی نہیں یاد آمدا حرم وچ وڑیے تے رب جاندا دنیا دا اوتھے کوئی نہیں یاد آمدا اوے بھول جاندے نے نکے نکے بال بھول جاندے نے چھوٹے چھوٹے بال جدوں ویکھیے بیت اللہ دا غلاف تے دوواں دی ریس کوئی نہیں بیت اللہ تے رب دا جلال مدینے وچ جے ہے رحمت کمال تے دوواں دی ریس کوئی نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کر دے فرماندے نے پاک پیغمبر علیہ السلام ساڑے نال نے محبوب مکے دیاں پہاڑیاں دی اندر گھاٹیاں دی اندر اچانک ویکھیا پاک پیغمبر علیہ السلام نظر نہیں آئے فرماندے اسی بڑا تلاش کیتا آخر کار تھک ہار کے بہ جانے صبح دن چڑھے پاک پیغمبر ہیرا پہاڑی دی طرفوں آ رہے نے اسی دوڑ کے اگے گئے محبوب سونے کدھر چھپ گئے سو کدھر چلے گئے سو اساں توانوں بڑا تلاش کیتا اسی آپ پریشان ہو گئے سا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ ایتھے ایک جنہ دی جماعت نے پڑھاؤ کیتا سی وہ مینوں اپنے نال لے گئے سن میں انہاں نوں قرآن سنایا اللہ اکبر عبداللہ بن مسعود فرماندے نے پاک پیغمبر نے سانوں کولیاں دے نشان وکھائے فرمایا ایتھے انہاں اپنا کھانا تیار کیتا ایتھے بیٹھے رہنے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام فرماندے نے سونے پھر انہوں نے تہانوں اپنا کھانا بھی دکھایا ہوئے گا فرمایا ہاں میرے صحابہ انہوں نے مینوں اپنا کھانا بھی دکھایا پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا کل عظم ذکر اسم اللہ علیہ فرمایا جیڑا مسلمان مواحد لوگ فرمایا انسان جیڑا گوشت کھاندے نے اللہ دا نام لے کر کے جیڑا ہڈی
والا گوشت استعمال کرتے نے. فرمایا ہڈی دی اوپروں گوشت اتار لیندے نے, ہڈی سٹ دیندے نے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے جڑے جن نے جدو اس ہڈی نو اٹھاندے نے اللہ دے نام دی برکت دی وجہ کر کے اللہ دے اوپر گوشت پیدا فرما دیندے نے. کراں دے اندر گوشت کھاندے ہو اڈیاں گند چے نہ سٹیا کرو. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے تو اڈے پائی جنہ دی خوراک ہے. تا میرے محبوب نے فرمایا نا ہڈی نال استنجا نہ کریا کرو, گوبر نال استنجا نہ کریا کرو. محبوب فرماندے نے جڑا گوبر ہوندا ہے نا اے جانوراں دے, اے جنہ دے جڑے جانور سواریاں نے اے انہاں دی خوراک ہے. اور پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہڈیاں جڑیاں نے تسی اللہ دا نام لے کے گوشت کھا لیندے ہو, ہڈی سٹ دیندے ہو. اے فرمایا اللہ پاک اپنی قدرت نال اس نام دی برکت نال انہاں جنہ واسطے او دے اوپر گوشت پیدا فرما دیندے نے. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں صحیح مسلم اندر حدیث ہے حضرت جابر رضی اللہ تعالی بیان فرماندے نے میرے نبی فرماندے نے شام دا وقت تے عشاء دی نماز دا جو درمیانی جا وقف ہے جدو سورج غروب ہو جائے ہلکی ہلکی روشنی ہوندی ہے ہلکا ہلکا اندھیرا ہوندا ہے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس وقت اپنے شیر خار بچے چھوٹے بچے کئی ماں پیوان دی عادت ہوندی ساری دیہڑی کام تے ٹرے رہے شام نو گھر اندر آئے نا تے پتر چکیا دے چرستے جا کے کھڑا ہو گیا ہے بوے کے آگے کھڑا ہو گیا ہے. او نا میرے ویرو اینا لاڑ پیارے دے گھرے بہ کے کرو. پاک پیغمبر علیہ السلام نے پھر ادھی رات مولوی دے بوا پن چھڑ دے مولوی صاحب منڈا روندا ہے چپ نہیں کردا. غور کرے آجے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا جدوں ایسا معاملہ ہوئے ہلکی ہلکی روشنی ہلکا ہلکا اندھیرا ہے مغرب تو عشاء تک دا درمیانی جو فاصلہ ہے میرے پاک پہ وقفہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس وقت شریر جن اور شیاطین فرمایا گلیاں دے وچ نکل پیندے نے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بوا بار دا مین گیٹ کھلیا ہوئے ادھر وڑ جاندے نے کو بچہ بار پھردا پیا پھر انہوں پریشان کر دینے تنگ کر دینے. پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ایک نمبر تے اے وے فرمایا تسی اپنے بچیاں نو باہر لے کے نہیں نکلنا اپنے بچیاں نو گھر اندر ٹھہرائی رکھنا ہے. دوسرے نمبر تے میرے مصطفیٰ نے کی فرمایا بسم اللہ پڑھ کے اپنے مکان دا مین دروازہ بند کر دیا کرو. میرے نبی فرماندے نے بسم اللہ پڑھ کے بند کیتا ہویا دروازہ شیطان جن کدی بھی نہیں کھول سکدا. اللہ پاک انہاں تے دروازے بند کر دیندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اپنیاں مشکاں دے منہ بسم اللہ پڑھ کے بند کر دیتا کرو. اللہ اکبر. ورنہ شیاطین واسطے کم ہون گیاں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں فرمایا جدو گھر اندر داخل ہویا کرو کیا کرو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. پاک پیغمبر فرماندے نے سلام کیا کرو. ہن کئی بندے کہندے لو جی اسی اپنی بیویاں نو سلام آکھیے. پاک پیغمبر علیہ السلام بھی سلام کیا کردے سن. محبوب کائنات نے فرمایا اپنے گھر والے نو سلام کیا کرو. گھر اندر داخل ہو وہ تے کہو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس وقت بندہ اپنے مکان اندر داخل ہوندا ہے اللہ اکبر دے اگے کھانا لیا کے رکھیا جاندا ہے اے بسم اللہ پڑھ کے کھانا کھان لگ پیندا ہے. اللہ اکبر. میرے نبی فرماندے نے شیطان جڑا اپنے نال دیاں چیلیاں نو کہندا ہے او ایتھوں کھانا وی اج نہیں لبنا تے ایتھے رہن نو ٹکانا وی اج نہیں لبنا. دوسرا بندہ اپنے گھر اندر آیا ہے اللہ اکبر تیدی پہن دی کردہ اپنے گھر اندر آ کے داخل ہو گئے ہے. اللہ اکبر. ادھروں منڈے نو گال کٹ ادھروں بیٹی نو برا آکھ ادھروں بیوی نو مندہ بول آ کے بہ گیا کھانا سامنے آئے تے ایویں ڈنگراں دی طرح کھان لگ پے ہے. نہ رب دا نام لے نہ سلام
سلام کیتا ہے، نہ دعا سلام، نہ گل نہ کوئی بات۔ میرے پاک پیغمبر فرماندے نے اے بندہ کھانا کھاندا ہے، شیطان ناراضی ہوندا ہے، اپنے چیلیاں نو بھی بلاندا کہندا او اج کھانا بھی ملے گا تے رات نو ٹھہرن دا ٹھکانا بھی ملے گا۔ اللہ اکبر، او سونیا اللہ دا نام لے کے اپنے گھر اندر داخل ہویا کر، رب دا نام لے کے کھانا کھایا کر۔ اللہ اکبر، اللہ تینوں شیاطین و جنات تو محفوظ فرما لین گے۔ میرے مصطفیٰ فرماندے نے جدوں کو بندہ اپنے مکان چوں باہر نکل دے، دروازے باہر نکلے، اپنا دروازہ بند کر دیا، کہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ میرے پاک پیغمبر فرماندے نے واپس آؤندیاں تک اللہ پاک اس بندے نو ہر فتنہ تے ہر مصیبت کولوں اللہ محفوظ فرما لیندے نے، اللہ محفوظ فرما لیندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عثمان بن عفان بیان فرماندے نے، پاک پیغمبر علیہ السلام دا صحابی اللہ اکبر، اللہ فرماندے نے میرے نبی نے فرمایا جڑا بندہ صبح وقت 3 مرتبہ، شام دے ٹائم تے 3 مرتبہ پڑھدا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ جڑا بندہ 3 واری صبح پڑھدا ہے تے 3 واری شام پڑھدا ہے، اللہ انہوں کوئی دکھ نیڑے نہیں آن دیندے، کوئی مصیبت تے پریشانی لاگے نہیں آن دیندے۔ اے حدیث دے راوی حضرت ابان بن عثمان بیان کر دینے، انہاں دے جسم دے حصے نو فالج پئی ہوئی سی، سوا جدو بیان کیتا نا انہاں دا شاگرد محمد بن کعب تعجب نال انہاں ول ویکھن لا پیندا ہے، فرمان لگے ابان جی تسی یہ دعا نہیں سو پڑھیا کر دے، فرماندے نے میں پڑھیا کردا سا، پاک پیغمبر علیہ السلام دی دعا پر دسی ہوئی دعا پڑھیا کردا سا۔ اللہ اکبر، فرمان لگے ایک دن مینوں اے دعا پڑھنی یاد نہیں رہی، اسے دن ہی میرے تے فالج نے اٹیک کر دیتا ہے۔ اللہ اکبر، یعنی اتنی برکت اللہ دے نام دی، اللہ دکھاں تے بیماریاں تو محفوظ فرما لیندا جے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کار اندر جاؤ، میاں بیوی اپنے کار اندر جمع نے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے خلوت اختیار کیجئے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس وقت بھی کی پڑھنا ہے بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقتنا۔ اللہ سونے اللہ تیرے نام دے نال اے اللہ میں اور میری بیوی اللہ سونے اسی شیطان دی پناہ طلب کرنے ہیں، اللہ سونے سانو شیطان کو لو محفوظ فرما، اللہ جیڑی سانو تو اولاد بخشے انہوں بھی شیطان دے شر کو لو محفوظ فرما۔ پاک پیغمبر علیہ السلام دے گھراں دے اندر پریشانیاں کیوں نے، آج دکھ مصیبتاں نے گھیرے کیوں پا لے نے، آج ہر پاسے گھر اجڑ دے کیوں نظر آ رہے نے، رب رسول نو تو اسی لاگے نہیں آن دیندے ہیں۔ اللہ اکبر، اللہ میرے ویر آئیے، اگر زندگی اندر سکون چاندے ہو، اگر سکھ چاندے ہو، اگر پریشانیاں دا خاتمہ چاندے ہو، رب دے نام نو اپنے تمام معاملات دے اندر جگہ بیجئے۔ اللہ بھی قسم جدو رب دا نام لے کے تو کوئی بھی معاملہ اٹھائیں گا، اللہ خالق کائنات انی برکت پان گے۔ میرا یہ ایمان ہے تو مٹی نو ہاتھ لائیں گا رب مٹی بھی سونا بنا دے گا، مگر افسوس صد افسوس بات ہے وے کہ آج اسی رب دے نالو اپنا تعلق توڑ چکے ہیں۔ میرے ویر اپنے تعلق نو اللہ رب العزت دی ذات دے نال بحال کیجئے، جدو ساڑا تعلق بحال ہوئے گا خالق کائنات دی رضا شامل حال ہوئے گی، جدو رب دی رضا شامل حال ہوئے گی اللہ خالق کائنات ایتھے بھی عزتاں دے گا تے اللہ کل قیامت نو بھی عزتاں دے نال سرفراز کرے گا۔ اللہ خالق کائنات کو لو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔